معلم نہ ہوئے. اور یہ گل اگر تسی سوچو گہرائی جا کے تے اللہ پاک دا اے دے نالوں وڈا لوکاں دے اوتے ہور کوئی احسان نہیں کہ رب نے 18,000 مخلوقاں دے وچوں سانو انسان بنایا. کی بنایا؟ انسان بنایا. پھر انسان بنا کے رب نے سانو جہالت تو دور کیتا اور پھر ایک ایسی امت پیدا فرمایا کہ جیڑی امت کے اندر جے توجہ ہوئے تو میں ایک جملہ دینا چاہنا. ایسی امت پیدا فرمایا کہ جس امت کے اندر امتی نہیں میرے مصطفیٰ تو بعد کوئی نبی بھی آ جائے تے نبوت دی حیثیت نال نہیں آوے گا, اس امت دا امتی بن کے آوے گا. حضرت موسیٰ علیہ السلام نے بھی کیا کیا سی نا, یا اللہ پاک میں اس امت دے اوصاف ویکھے نے, میں دا مرتبہ, ایدی عظمت, ایدی شان, ایدا مقام, اینا دے سجدے, اینا دے رکوع, اینا دیاں عبادتاں, اینا دیاں ریاستاں, اینا دیاں بندگیاں, اینا دا مقام اتنا زیادہ ویکھے اے امت سجدہ کرن, اینا دا سجدہ کرن تو بعد سر تو سر علی زمین تو نہیں اٹھتا, تیری رضا دا اعلان ہو جاتا ہے. اتنی مقام والی امت, اتنی شان والی امت, یا اللہ مینوں دے چھڑ. جے تہاڈی توجہ ہوے ایک بار ایڈوانس سبحان اللہ کو تو جملہ دیاں. حضرت موسیٰ علیہ السلام فرماندے ہیں یا اللہ امت مینوں دے چھڑ. میرا جملہ مینوں یہ لگتا ہے اللہ فرماندے نے اے میرے نبی امت ویکھیا, اس امت دا نبی نہیں ویکھیا. سبحان اللہ تہاڈی کھیاڑیوں آ رہی, کوشش کرو ایتھوں ہی آ کے توجہ. میرے موسیٰ میرے نبی امت نے ویکھیا, اس امت دا نبی نہیں ویکھیا. سبحان اللہ. اس امت دے اندر ابو بکر ہے, عمر ہے, عثمان ہے, علی ہے, طلحہ ہے, زبیر ہے, معاویہ ہے, غالب جڑے نبی دے امتی اتنے آگاہ ہوں گے, اس نبی دی کتنی شان ہوئے گی. اور پھر میرے محبوب نے خود فرمایا, حضور فرمانے لے کے میں اللہ پاک جیڑے بندے تے سب تو بہتا راضی ہوتا ہے نا, یا اور گل کر رہے ہیں آسان لفظ, جیڑا بندہ اللہ دے سب تو زیادہ قریب ہوتا ہے رب دی طرفوں ازمائشاں بھی اودے تے ہی ہوں گی, تکلیفاں بھی. تے پھر او بندہ جدوں تکلیف تو بعد صبر کردا ہے پھر رب اونوں اجر بھی سب تو اونچا دیندا ہے تے مقام بھی سب تو اونچا دیندا ہے. مقام بھی سب تو, اور نبی علیہ السلام نے فرمایا چونکہ سب تو بہتیاں تکلیفاں بھی میرے تے ہی آئیاں نے تے سب تو بڑا صابر بھی میں ہی میں. بولو ذرا بولو تے گل کراں. سب تو بہتیاں آزمائشاں بھی میرے تے, سب تو بہتا اجر بھی صبر بھی میں کیتا ہے تے سب تو اونچا بھی میں ہی میں. اے اگر میری مسجد حال وچ بیٹھے نے میرا توجہ کرو تے میں سمجھان دی گل کرنا. میں کہ یار سننا مراڑی آئی, میں بھی آیا تے سارے پوچھ رہے نے آقا جی کہ تہاڈا مقام کتنا کو اونچا ہے, تہاڈا مرتبہ کتنا کو بلند ہے. حضور فرماتے نے میرا مقام, میرا مرتبہ, میری شان, میری عزت, میری بلندی, میرا رتبہ سمجھن واسطے میری ساری زندگی نہیں, صرف میری زندگی دی ایک رات. بولو تے گل کراں. میرا بڑا ارادہ سی کہ میں 9 بجے تو پہلو تقریر چھڈ دیا, لیکن تسی لگدا ہے تہاڈا موڈ میں فجر تک کراں. بولو گے تے میں تقریر کراں گا نا. میں کہ یار سننا تہاڈا مقام کتنا کو ہے. حضور فرمانے نے ساری زندگی نہیں, میری زندگی دی صرف ایک رات. ویسے تے میرا بچپن بھی سب تو اونچا. میں کلا نہیں, کئی دن مسافر کسی پنڈ تو گزرا تے ترے بڑی لگی سی,
بوا گھٹایا تے آندا گھر والے ہو پانی پیا چھوڑا ماں نے اپنی دھی نوں آکھیا پتر مسافر ہے پراونا ہے پیدل سفر نے پتہ نہیں کتھوں آیا ہے پانی لین دی اینوں لسی پیا بیٹی کہنے لگی ٹھیک ہے انہیں اندروں چاٹی چیک کیتا انہیں کہا ماں لسی تے تھوڑی ہے انہیں کہا کولی میں تھوڑا سا پانی پا لے لوگ دودھ وچ بھی تے پائی ہو گئے تو لسی چ پا لے انہیں تھوڑا سا پانی ملا کے مسافر دے کے گلاس دھریا انہیں بوتل آیا برا دھریا تھوڑی دیر تو بعد ویکھیا تے لسی لسی تھلے بہ گئی تے پانی پانی اتنے آ گیا پانی اپنا رنگ بکھا چھڑتا پانی اتنے آیا تے مسافر لسی دے گلاس ویکھ کے آندا تھکیا تے میں بھی بڑا سا پر لسی میرے تو بھی تھکی پئی ہے میں یہ سوچ رہا کہ میں تھکیا یا پتہ نہیں تسی تھکے ہو تھوڑی دیر ایک باری سارے ایڈوانس سبحان اللہ آنکھوں تے وجہ لا دیں میں کیا آتا جی کتنا کو بتا دے حضور فرماتے نے ساری زندگی نہیں میری زندگی دی صرف ایک رات وہ کیڑی رات ہے جب میں مقام حتیم چلے پیا حضرت جبریل آ گئے جنت کی سواری لے کے آ گئے براق کو کھڑا کر دیتا میرے پیر براق پہ آئے پہلا آسمان پیرا تھلے دوسرا آسمان تھلے رہ گیا تیسرا آسمان تھلے رہ گیا چوتھا آسمان تھلے رہ گیا پانچواں آسمان تھلے رہ گیا چھٹا ساتواں مکہ بھی تھلے اور مدینہ بھی بولو کتنا اونچا مقام ہے حضرت موسیٰ کوہ طور تے جا کے گلاں کردے نے ہے کہ میں حالی ابتدا پر ایک گل کرنا چاہنا حضرت موسیٰ کوہ طور تے کردے سن اللہ فرماتے ہیں ہن طور نہیں کیونکہ تو اونچا ہے تے تیرا مقام بھی اونچا ہے ہن ساری دنیا سو گئی عرشہ سے آجا چپ کر کے میں اکثر یہ پڑھتا ہوں لیکن میں نے یاد ہے میں ایک دفعہ کیسے نہیں سننا کیا اور قاسم رحمت اللہ نے تقریر سن لیا ایک تھے اس مقام پہ آتے انہوں نے شیر کو بدل دیا انہوں نے کہا نہیں چپ کر کے کیوں ہن ساری دنیا سو گئی عرشہ سے آجا گج بج کے گلاں کریے رازوں نیاز دیا گلاں کریے رازوں نیاز دیا کچھ سنتا سناتا چپ کر کے اتنا اونچا مقام میں کہہ ربا ایڈا اونچا مقام تو اپنے محبوب نو دیتا کیوں ہے نبی 1,26,000 پہلے بھی آئے ہیں اللہ فرماتے نے سنو ایڈا مقام اونچا بیچ واسطے پہلے تے نبی تو بعد نبی یاداشی اینو دنیا تے کر کے میں اعلان کر دیتا ہن کائنات کے اندر خدائے وقت میری رہے گی نبوت صرف میرے مصطفیٰ دی رہے گی میرے آقا آئے حضور کھڑے نے قرآن کی کہتا ہے الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرمانے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم آذرا ہن تو میرے اس دین دا معلم بن کے آ جا تے میرے محبوب علیہ السلام آپ مکے دے ایک چوک وچ کھڑے نے میں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت دیاں گلاں ربیع الاول دے مہینے وچ بڑیاں کیتیاں نے اج میں اپنے محبوب دی ولادت دی گل نہیں کردا اج میں اپنے محبوب دی اے لڑکپن دیاں برکتاں دی گل نہیں کردا اج میں اپنے محبوب دی جوانی دی گل نہیں کردا
آج میں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دی زندگی دیا انہاں بہاراں دی گل نہیں کردا جیڑیاں بہاراں میرے محبوب علیہ السلام نے اپنے تجارت والی سیرت وچ پیش کیتیاں نے میں اج اپنے محبوب دی شادی دی بھی گل نہیں کردا اج میں اپنے محبوب دیاں بکریاں چران دی گل نہیں کردا اج میں اس مقام تے تانوں لے جانا چاہنا مرالی والے تے غیور دوستا آنا تصورات دی دنیا دے اندر جے تو اپنی اکھاں بند کرے تے میں تینوں اس مقام دی زیارت کرانا چاہنا اے کیڑا مقام ہے ایتھے کون کھڑے نے بندے لوگی کہندے نے جناب والا اے او مقام ہے جتھے ساڈے پیر صاحب دے پیر لگے نے اے او راہ ہے جتھوں جناب والا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دا گزر ہویا جناب اے او گلی ہے جتھوں مولانا حق نواز دا گزر ہویا اے او شاہراہ ہے جتھوں مولانا اعظم طارق رحمت اللہ علیہ لگیا کردے سن جناب اے او بیٹھ کے جتھے مولانا ضیاء الرحمان فاروقی بیٹھ کے کھانا کھاتے ہوتے سن ہر بندے دی اپنی نسبت ہر بندے دی اپنی چاہت مجنوں کو لیلا مجھ کو تو پسند نظر اپنی اپنی پسند اپنی اپنی آنا آج میں جناب والا کسے مولوی دی گل نہیں کردا آج میں کسے پیر دی گل نہیں کردا آج میں سب زندہ دار دی گل نہیں کردا آج میں متقی دی گل نہیں کردا آج میں پرہیزگار دی گل نہیں کردا آج میں او دی گل کرنا کہ جنوں آمنہ دا چن کہندے نے آج میں او دی گل کرنا چاہنا کہ جنہاں نوں عبداللہ دا در یتیم کہندے نے آج میں انہاں دی گل کرنا جنہاں نوں بدر الدجا کہندے نے آج میں انہاں دی گل کرنا جنہاں نوں وسوہا دے چہرے والا کہندے نے آج میں انہاں دی گل کرنا جنہاں نوں ولیل دیاں زلفاں والا کہندے نے آج میں اس محبوب دی گل کرنا کہ جڑے میرے محبوب دا جتھے قدم آ جاوے رب نو کہنا پیندا ہے اللہ فرماندے نے سونیا رکھ تو اپنا پیر تیرے تو قبل 1,26,000 آئے نے مقام بھی میں سب نو دتے نے عظمتاں بھی میں سب نو دتیاں نے شاناں بھی میں سب نو دتیاں نے پر ہن ذرا تو آ جا تو رکھ لے اپنا پیر اس خطے دی جیڑی بھی جگہ تے میں اللہ تینا جتھے تیرا پیر ہووے اوتھے ہی خیر ہووے جتھے تیرا پیر ہووے اوتھے ہی خیر ہووے میرا جناب والا پوری طرح جو موڈ بنے ہے جے تسی بھی اپنا شوق پیدا کرو تے میں یہ کہنا چاہواں گا ادھر میرے نبی نے اپنے پیر رکھے نے میرے نبی دا دیوانہ بولیا میرے محبوب دا پروانہ بولیا کہ جھوم کے کہندا ہے کہ سونے دے در دے ذرے سبحان اللہ پوری کرو سبحان اللہ کہ انہوں مدینے لے جا جڑا ہو رچی بولے انہوں مکہ بھی دکھا دے ان کر توجہ سونے دے در دے ذرے سونے دے در دے ذرے بدلو ہی لال بن گئے قدمانوں چم کے رو رہے ہیرے تے لال بن گئے قدمانوں چم کے رو رہے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے علماء کرام کو اور اشارہ لوگی میں نو کہندے نے مولوی صاحب
بولو بولو اے محمد اللہ دے رسول نے تے جھڑے دے نال نے جھڑے دے نال نے توجہ ذرا تھوڑا جہا اپنی نظر نو تے لے کے چلو کتھے نال نے اے میرا سونا مکے دی وادی چ بکریاں چرائے اوتھے بھی میرے نبی دے نال نے میرا آقا مکے دی وادی وچ اللہ دی وحدت کا اعلان کرے اے اوتھے بھی میرے نبی دے نال نے میرا نبی جنگے بدر چ آ جائے اوتھے بھی نبی دے نال نے میرا نبی احد وچ آوے اے اوتھے بھی نبی دے نال نے میں کیا رکھا ایڈے کیوں تیرے نبی دے نال نے تے مینوں انج لگدا ہے کہن والا اپنے لفظاں وچ کہندا ہے کہ بعد اے گلزارا تے بن یارا کسے کاری او یار ملن دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھ واری یار ملن دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھ واری تے کڈا سونا ماحول ہوندا ہوے گا کہ جدوں میرے آقا ممبر تے ہون گے سامنے نبی دے یار ہون گے تے نبی دے یار نالے میرے مصطفیٰ ول تکدے ہون گے تے نالے ویکھ کے کہندے ہون گے کہ تو سونا تیرا اے نام وی سونا تیرا دل دیدار ہلاوے اوے عاشق دے لب جبیاں پاون تے جدوں نام